علیکم میں محمد پرویز یوٹیوب چینل راجن بولنا جائیں پہلے سبسکرائب نہیں کیتا تو پہلے سبسکرائب کر کے تو اج نے راجن پور دی کچھ خبر اج سارے راجن پور دے وچ بار روز جمعہ 3:30 بجے کشتی دنگل میلہ ہوسی قوم اج سخت مقابلے کا میلہ ہے تے ماشاءاللہ جتنا دوست جتوں پسند کریں لو تو حاضری لازمی لگے تو کشتی دنگل میلہ کوئی ٹکٹ کوئی پیسے چاہیے ایسا خوش شکر گزار ہے تھے اجمل بھائی کھوکھر دے ماشاءاللہ دنگل کروے نے انہیں جا مہربانیاں تے پلوان ماشاءاللہ باروں دن تے ماشاءاللہ راجن پور بھی پلوان باروں پلوان پنڈ ضلع دے اتھاں کشتی میلہ ایویں تھے سخت مقابلہ ہوندا ہے اس ویلے تے شکر گزار کرن براویں دے دوستوں دے جتنا یہ تھی سکے شیئر ویڈیو شیئر کرے سو تے جتنا شوقیہ ہو بھائی دوست تے اے تساں شرکت لازمی کرے سو السلام علیکم